آج تو 1450 سال پہلے اسلام دا ایک پہلا مارکا بدر دے میدان دے اندر پیش آیا. اس دا نام ہے غزوہ بدر. او مارکا 17 رمضان بروز جمعہ 2 ہجری دے اندر اور 13 مارچ 624 عیسوی سی. یعنی رمضان دا مہینہ تے 2 ہجری دے اندر ہی رمضان فرض ہویا. مکے چ روزے فرض نہیں ہوئے، مدینے چ جا کے روزے فرض ہوئے. تے سال بھی پہلے رمضان دا مہینہ 17 رمضان بروز جمعۃ المبارک، یعنی روزہ بھی اج دا تے دن بھی اج دا. ذرا غور کیجئے، حق و باطل دی ٹکر ہر دور چ رہی ہے اور قیامت تک رہے گی. کدی باطل نمرود دی شکل چایا تے حق جیڑا ہے میرے خلیل دی شکل چایا. کدی باطل فرعون دی شکل چایا، حق میرے موسیٰ دی شکل چ نمودار ہویا. میرے بھائی مختلف انبیاء آئے، اونا دیاں قوماں اونا دی تکذیب کر دیاں رہیاں. ایک وقت تو آیا کہ حق باطل جڑا ہے او کفار دی شکل چایا تے حق آمینہ دے لال دی شکل دے اندر نمودار ہویا. مکے والیاں نے میرے پیغمبر نو بڑیاں تکلیفاں دیتیاں، بڑے دکھ پہنچائے. کتے میرے نبی دے گل پاک چ کپڑے پا کے وٹ دیتے، کتے نبی نو مزمم آکھیا ہے، کتے میرے پیغمبر دی کمر پاک تے اونٹ دیاں گندیاں اوجریاں رکھیاں، کتے میرے نبی دیاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں، کتے میرے پیغمبر دے صحابہ نو مکے دے چوکاں چ سولیاں تے ٹنگیا گیا، کتے میرے نبی دی زنیرہ دیاں اکھاں دے اندر لوہے دیاں سلاخاں گرم کر کے پھیر دتیاں گئیاں، کتے میرے پیغمبر دی سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا گیا. میرے بھائی کتے صحابہ نو مکے دے چوکاں تے گلیاں دے اندر لٹا کے ماریا گیا، تپ دے کولیاں تے لٹایا گیا. اللہ اللہ. تے کتے میرے نبی دے صحابہ نو لوہے دے اندر لپیٹ کے دھوپ چ سٹ دیتا جاندا. یہ ساریاں صعوبتاں اللہ، یہ ساریاں تکلیفاں اللہ یہ کادے واسطے نے؟ صرف تیرے دین اسلام واسطے. میرے بھائی آقا مکے والیاں دے ستائے ہوئے رات دے اندھیرے چ یا دن دی روشنی چ مکہ چھڈ کے مدینے جانا پیا. انہاں بے ایماناں نے مدینے جا کے بھی میرے نبی نو ساہ نہیں لین دیتا. اوتھے بھی صحابہ نے میرے پیغمبر تے پہرا دیتا 24 گھنٹے. کتے مکے والے آ کے ساڈے پیغمبر تے محبوب نو کوئی تکلیف نہ پہنچا دیں، کتے نبی نو کوئی نقصان نہ پہنچا دیں. تے اما جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے حجرے دے اندر لیٹے نے تے لیٹ دیاں آندے نے، عائشہ کاش کے کوئی اج بندہ میرے دروازے دے باہر پیرا دین والا ہوئے. تے نبی دے ایک صحابی نے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ، اے انصاری قبیلے دے کمانڈر نے، تے ایک گھر بیٹھے نے تے اچانک ہی انہاں نو یاد آ جاندا ہے میں ایتھے گھر تے مینوں سکون نہیں ملدا پیا تے میں جا کے اج پیغمبر دے دروازے تے پیرا دینا. تے ساتھ آؤندے نے تے نبی دے دروازے اگے آئے تے انہاں دے ہتھیاراں دے چھڑکن دی آواز آئی. تے اما جی فرماندیاں نے محبوب جی تسی فرما رہے سو باہر کوئی آ گیا ہے. تے آقا اندروں ہی آواز کون ہے بھائی؟
محبوب جی میں سعد ہاں تھوڑے دروازے تے پہرا دین واسطے آیا ہاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام یہ سعد پہرا پہ دیندے نے تے ادھروں صحابہ ہور وی نے تے ادھروں آسمان تو اس ٹائم اس ویلے قرآن لے کے جبریل آ جاندا ہے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتا واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین میرے محبوب آج تو بعد پہرے دار ہٹا دیو واللہ یعصمک من الناس تیرا رب بھی اج تو بعد تیری خود ہی حفاظت کرے گا میرے آقا علیہ السلام اسرا منہ حجرے جو باہر کر دینے تے فرمان دینے میرے صحابیوں چلے جاؤ جبریل میرے کو رب دا پیغام لے کے آ گیا ہے تے اللہ نے میری حفاظت دا ذمہ چک لے آئے میں قربان جاواں پھر رب نے واللہ یعصمک من الناس میرے نبی دیاں قدم قدم تے حفاظتاں کیتیاں نے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے انگ انگ تے لولو دی حفاظت کیتی ہے ایک ٹاپک علیحدہ ہے کہ واللہ یعصمک من الناس اللہ نے کیویں آسمان تو میرے پیغمبر دیاں حفاظتاں کیتیاں نے میں اپنے مضمون والا ہونا چاہنا وا ادھروں ابو سفیان قافلہ لے کے نکلدا ہے تے اس ابو سفیان دے قافلے دے اندر 1000 اونٹ 50,000 دینار دا سامان ہے تے حضرت آقا علیہ الصلوۃ والسلام یہ جدوں ابو سفیان نکلدا ہے یہ دیکھو 200 کلو یعنی 6 من سونا یہ دے کول مکیوں نکلے ہے شام دی منڈی چ پہنچ دا ہے تے شام دی منڈی چو واپس آ رہا ہے یہ دے کول بڑا مال ہے تے ادھروں آسمان تو جبریل آن کے آندا ہے محبوب جی ابو سفیان مدینے دے کولوں دی ننگ دے پیا اونوں گھیرا پا کے او دے کولوں مال سارا تسی لٹ لو ہو سکدا ہے او مال آئے تے مسلماناں نو طاقت مل جائے مسلماناں نو مدد مل جائے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیوں اے میرے سامنے جبریل بیٹھا ہے تے اللہ دا پیغام لے کے آیا ہے کہ ابو سفیان شام دی منڈی چوں نکلے ہے تے مکے نو جا رہا ہے او دے کول 1000 اونٹ ہے 50,000 دینار ہے 200 کلو سونا ہے ذرا غور کیجئے جدوں اینی گل کہندا ہے تے آقا فرماندے نے اللہ نے حکم دیتا ہے اس کافلے نو گھیر لو تے جلدی تیار ہو جاؤ تے میرے پیغمبر کی آندے نے اے قرآن میرے ہاتھ چے اللہ فرماندے نے کما اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک فی الحق میں فرمایا فی الحق بعد ما تبینا کانما یساقون الی الموت وهم ینظرون فرمایا بھی جدا دل کردہ نکل پو دو طبقے نے ایک جانا نہیں چاہتے ایک صحابیوں نے جڑے جانا چاہتے نے 314 313 319 دا لشکر تیار ہو جاتا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام انہاں چ کچھ او وی نے جڑے لڑنا نہیں چاہتے انہاں دے وچ کچھ او وی صحابہ نے جڑے آندے نے ڈائریکٹ سارا کچھ ہی مل جائے بغیر محنت کرن تے کوشش تو مل جائے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نکلتے نے مدینے چوں نکلے نے بدر دی طرف نبی نے 2 اپنے جاسوس صحابی بھیجے نے یہ بدر کنویں تے پہنچ دے نے بدر ایک کنویں دا نام ہے ایک چشمے دا نام ہے جدو صحابہ پہنچ دے نے محسرہ کر کے مدینے تو بدر جیڑا ہے یہ تقریباً کوئی 200 کلومیٹر دے قریب ہے صحابہ نو کیا تسی جاسوسی لے کے آؤ ادھروں میرے پیغمبر یہ 313 بچے
بڈھے جوان پا کے پھر 313 بنے نے تے جدوں پہنچدے نے اگوں جاسوساں نے آ کے دسیا جی بدر دے میدان وال ابو سفیان آ رہا ہے، بدر دے کنویں وال آ رہا ہے تے ابو سفیان بھی تنہا بڑا ہے، انہیں اپنا بندہ بھیجیا جاسوسی کرنے واسطے، جا کے پتہ کر وی کو مدینے جو بندہ تے نہیں آیا۔ بڑا عقل مند بندہ سی، اجے چوری گھٹ ہی عقل مند ہوندے، اینو اس بندے تے یقین آیا کہ آپ آ گیا بدر دے کنویں تے آن کے نہ پوچھدا پوچھن والے نہیں تھے کوئی بندے، انہیں کہا 2 بندے آئے سن تے ایتھوں چلے گئے نے، انہیں اتنے ویکھیا تے اونٹ دیاں مینگڑاں پئیاں نے، ابو سفیان نے وہ مینگڑاں توڑیاں نا تے وچوں مدینے تے کھجوراں دیاں گٹکاں نکلدیاں نے، یہ سمجھ جاندا بھی یہ بندے مدینے چوں ہی آئے، یہ جدوں ویکھیا نا مدینے چوں بندے دا مطلب ہے محمد دا قافلہ سانوں لٹن واسطے آ رہا ہے، یہ اتھوں تیزی نہ نکلیا، انہیں رستہ ہی چینج کر لیا، جاندا جس راہ جا رہا سی، جس راہ دی خبر نبی پاک نوں سی وہ رستہ نے چھڑ دیتا ہے تے ایک زمزم نامی آدمی، زواد نہ زمزم زینا نہیں زواد نہ زمزم نامی آدمی، انہوں نے کہا بھی جا مکے پہنچ تے جا کے مکے دے چوک چ اعلان کر دے مکے والیو تھوڑا سارا مال لٹیا جان لگا جے محمد تے ساتھی لگے نے لٹن۔ یہ زمزم جدوں مکے پہنچیا نا تے جا کے چوک دے وچ اپنے اونٹ دا کچاوا جڑا سی موندا کردا چوک تے رولا پاؤن لگ پیا مکے والیاں نوں، یہ جڑا ابو جہل یہ 1000 دا لشکر لیندا ہے تے اے دے نال 300 دا لشکر ایک عبداللہ اخنس بن شریک ہے، اے مکے دا منافق ہے، مدینے دا منافق عبداللہ بن ابی سی، اے بھی منافقاں دا سردار ہے، اے بھی 300 دا بندہ لیندا نال 1300 دا لشکر نکلدا ہے، مکے چوں نکلے اگے پہنچیا پتہ لگا ابو سفیان دا قافلہ بچ گیا، یہ آندا جی ہن اگے کی جا کے کرنا ہے، قافلے واسطے چلے ہاں لڑن واسطے، ہن تے جان دی لوڑ ہی کوئی نہیں، تے ابو جہل کی آندا تو جانا تے جا، میں بدر چ جانا ہے، میں اوتھے جا کے اونٹ ذبح کرنے میں کنجریاں ناچ کرن دیاں، میں شراباں پینیاں نے تاکہ محمد تے او دے ساتھیاں تے ساڈی دھاک بہ جائے۔ یہ 1000 دا لشکر لے کے بدر دے میدان چا جاندا ہے، جدوں آوندا ہے اے 2 ساتھی آوندے نے کنویں دے اوتے پانی لین واسطے تے صحابہ نے انہاں دوواں نوں گرفتار کر لیا ہے تے لے آئے نے نبی علیہ السلام کو تے آقا نماز پھر پڑھدے نے، انہاں نے انہوں مارنا شروع کر دیتا، دسو کدے نال؟ ابو سفیان دے قافلے دے یا ابو جہل دے نال؟ تو کہن لگے جی ابو جہل دے قافلے دے، کہن لگے تسی جھوٹ بول دے ہو، صحابہ نے انہوں مارنا شروع کر دیتا، جدوں مارے تے کہن لگے ابو سفیان دے نال دے، تے نبی علیہ السلام سلام پھیر کے آندے نے جدوں انہاں نے سچ بولیا ادو تسی انہاں نوں کچھ نہیں آکھیا، جدوں جھوٹ بولیا تو ادو انہاں نوں مارنا شروع کر دیتا جے، ہن انہاں نے جھوٹ بولیا بھی اسی ابو سفیان دے نال ہن چھڈ دیتا جے، تے جدوں انہاں پہلو سچ بولیا انہاں نوں مارنا شروع کر دیتا جے۔ آقا علیہ السلام فرماندے نے انہوں نے لے کے نبی علیہ السلام نے کول بھالیا، تو ابو جہل دی گل جی ابو جہل کنے اونٹ ذبح کردا ہے؟ یہ کہن لگے جی ایک دن 9 تے ایک دن 10۔ آقا فرماندے نے میرے صحابیوں ابو جہل 1000 دا لشکر لے کے بدر پہنچ گئے، ادھر کنے نے؟ بولو تے صحیح یار، 313۔ ہن بدر دے قریب نا 2 پہاڑ نے، ایک دا نام ہے برکھا، ایک دا نام ہے ریحان۔ برکھا جڑا پہاڑ ہے نا یہ مٹی تے ریت دا مکس ہے، تے جڑا ریحان ہے وہ صرف ریت ہے۔ برکھا اس سائڈ والے تے ریحان اس سائڈ والے، درمیان دے اندر اج بھی ریت اتنے موجود ہے، اور ریت اینی کو چمکتی ہے کہ میرا خیال کہندا پوری دنیا چ ایڈی چمکیلی ریت کوئی نہیں۔ اس ریت دے اوتے آسمان تو فرشتے نازل ہوئے، جڑا ریحان ہے اودے نال ایک میدان ہے چھوٹا جہا، اس میدان کے اندر بیٹھ کے نبی علیہ السلام نے اپنے صحابہ نہ میٹنگ کی ہے، کہ میدان کے سامنے اس طرح دیکھو تے چھوٹی جی ایک گلی ہے، جس گلی کے وچوں دی آقا مکیوں مدینیوں اپنا لشکر لے کے اس میدان چ داخل ہوا۔ گل دی سمجھ آ رہی؟ ہن نبی علیہ السلام ایتھے بیٹھے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے صحابیو
ہن تے پاسے ہی پلٹیا گیا، ابو سفیان بچ کے نکل گیا تے ہن اے جڑا ہزار دا لشکر آیا انہاں نال سانو لڑنا پینا تے میرے پیغمبر دے پورے لشکر چ دو کوڑے نے، ایک زبیر دا ایک مقداد اسود کنڈی دا، دو کوڑے نے تے 70 اونٹ نے، ایک کسے کو تلوار کوئی نہیں، کسے کو زرہ کوئی نہیں، کسے کو کمان کوئی نہیں، کسے کو تیر کوئی نہیں، کسے کو ٹال کوئی نہیں، یہ 313 اللہ اللہ میدان بدر چاگے نے تے آقا فرماندے نے ہن دسو کی کرنا ہے؟ میرے ابو بکر عمر اٹھ دے نے آندے نے محبوبہ اسی ایویں نہیں کران گے جس طرح موسیٰ دی فوج نے کیتا سی، من سلوا کھاندے سن تے لڑن دی واری آئی تے آندے نے فَذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ تو تے تیرا رب جا کے لڑے اسی تے کھان والیاں وچوں تے تھانوں پتہ ہے دودھ پین والے مجنو ہور ہوندے نے خون دین والے، بولو دے صحیح، ایتھے دودھ پین والے بڑے زیادہ نے، خون دین والے بہت تھوڑے نے۔ ابو بکر عمر آندے نے محبوب جی اسی ایویں نہیں کران گے، جتھے تھوڑا پسینہ ڈگے گا محبوبہ اوتھے ساڈا جتھے تھوڑا پسینہ ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا، محبوبہ اسی تن من دن تھوڑے تو وار دیاں گے۔ آقا فرماندے نے تے مہاجر نے اے تے میرے اپنے نے، میں انصاریاں دی بھی رائے لینا چاہنا۔ حضرت سعد بن معاذ اٹھ دے نے آندے نے محبوبہ سانو اجازت دے دیو اسی سنے گھوڑے اسی سمندراں چ چھالا مار دیاں گے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھ دے نے، اج بھی بدر دے میدان دے اندر ایک مسجد ہے جدا نام ہے جامع مسجد العریش، عریش کا معنی خیمہ ہے، میرے پیغمبر نو صحابہ نے ایک خیمہ بنا دیتا ہے، وہ مسجد العریش دا جتھے محراب ہے اس محراب والی جگہ تے نبی دا خیمہ ہے تے او دے اندر ایک دروازہ ہے، اس دروازے والی جگہ تے خیمے دا دروازہ سی تے دروازے دے اگے میرا صدیق کھڑا ہے۔ میرے نبی نے صحابہ تے اونگ تاری ہو جاندی ہے، نبی دے یار سو گئے نے، اللہ فرماندے نے بدر دے میدان چ میں انہاں نو اس واسطے سوایا اے تازہ دم ہو جان، بالکل فریش ہو جان، سویرے نہ لڑنا ہے۔ تے جدوں نیند یا اونگ بدر دے میدان چ آ جائے اے بھی اللہ دی مدد ہویا کر دی ہے۔ میرے آقا نہیں ستے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے خیمے دے اندر اللہ نہ کلی پائی ہے، آندے نے اللہم ان تہلک ہذہ الاصابۃ لا تعبد فی الارض ابدا۔ عرشاں والیا میں زندگی دی پونجی لے کے بدر دے میدان جا گیا ہاں، محمد دی کمائی اے ہی ہے جڑی بدر دے میدان چا گئی ہے، اگر ایک کمائی اج کٹ گئی تے قیامت تک تیرا نام لین والا زمین تے نہیں رہے گا۔ میرے پیغمبر دعاواں کردے نے، مسئلہ بھی لاہوریو حل ہو گیا کہ نبی مشکل کشا، اونچی بولو، نبی مختار کل، نبی یا رسول اللہ مدد نہیں، انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، مجھے مدینے بلا لا یا رسول اللہ۔ ایویں نہ کیا کر، دیکھ لے جنوں مشکل کشا ہے، جنوں مختار کل ہے، جنوں تو یا رسول اللہ مدد کہنا ہے، جنوں کہنا ہے انظر حالنا یا رسول اللہ، دیکھ لے انہیں چولیاں پھیلائیاں نے بدر دے میدان دے اندر تے دعاواں کر رہا جڑا پوری کائنات دے مشکل کشاواں دا مشکل کشا ہے۔ اور جو حاجت مند خود ہووے لوگو او نہیں حاجت روا ہوندا، اور جنوں مشکلاں آون خود لوگو او نہیں مشکل کشا ہوندا۔ تو علی مشکل کشان ہے، علی دا پورا خانوادہ کربلا دے میدان چ کٹیا گیا ہے، علی نے اپنے بیٹے دی اپنی دھیاں دی نوہاں دی مشکل کشائی کیوں نہیں کی تھی؟
ایتھے بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے دعا پہ کر دینے، دعا کر دیا نبی دی چادر تھلے ڈگ پیندی ہے تے میرے ابو بکر نے بیٹھ شاید تو نبی نو جفا مار لیا تے فرماندے نے محبوبہ بس کر دے، اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے۔ ادھروں دعا ہوئی ہے ادھروں قرآن نازل ہو جاندہ ہے۔ اللہ فرماندے نے فرمایا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الاعناق واضربوا منہم کل بنان۔ اللہ نے وحی کر دیتی ہے میرے فرشتے ہو جی اللہ جی، فرمایا تھلے اترو بدر دے میدان چ پہنچو، میں رب بھی تھوڑے نال ہی آ رہا۔ میرے بھائی ذرا غور کیجئے، اے ہزار فرشتہ اللہ فرماندے نے کافراں دے اوتے روب بھی انہاں دے دلاں چ پا دیو، کناں دا مسلماناں دا روب جیڑا ہے اے پا دیو۔ اللہ اکبر کبیرہ فاضربوا فوق الاعناق، میرے محبوبہ اپنے ساتھیاں نو کہہ دے انہاں دے چھوڑے لا دیو، انہاں مشرکاں دے موچھے پا دیو۔ پنجابی دا ترجمہ اینا دے جوڑ کٹ دیو، اینا دے پورے بھی کٹ دیو، اینا بڑے دکھ دیتے نے تھوانو۔ وَاضْرِبُوا مِنْهُمْ كُلَّ بَنَانٍ، اینا دا ایک جوڑ جیڑا کٹ دیو، اینا دے جوڑاں دے اٹھے مارو۔ رب آندے نے میرے نبی نے دعا کیتی ہے، عرشاں تو آواز ہوندی ہے اِذْ تَسْتَغِیثُونَ رَبَّکُمْ فَاسْتَجَابَ لَکُمْ أَنِّی مُمِدُّکُمْ بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِکَةِ مُرْدِفِینَ۔ 1000 دا لشکر آسمان تو نازل ہوندا ہے میرے جبریل دی قیادت دے اندر، تے اللہ دے نے میں فرشتے کیوں اتارے نے؟ اور لاہوریو گل سن لو، جدو رب کو لو منگیے اللہ بولو تے صحیح، اب مشکل کشا علی نہیں نبی نہیں، رب مشکل کشا ہے، داتا لاہور والا نہیں، داتا عرش والا ہے۔ لاجپال کون ہے؟ بولیا جنا کی دے ویکھیا جی، غریب نواز کون ہے؟ مختار کل کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ غریب نواز کون ہے؟ گنج بخش رنج بخش کون ہے؟ اے مسلک اہل حدیث ہے، اہل حدیث کی للکار تے جلغارے ہوئے کہ اللہ گناہگار بنے ہیں لیکن یہ سر کٹ سکتا ہے، کسے غیر اللہ دے آستانے تے جھک نہیں سکتا۔ میرے نبی نے منگیا کدے کولو؟ اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، پھر کہہ دیو اوے آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوئے غیران دے کیوں جانا ہے، کہو لا الہ، اونچی پڑھ لو لا الہ الا اللہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ دے نے مینو ایویں لبنا بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر۔ کتھوں ربا لبنا تینو؟ ایویں لبنا مینو بیابان اندر، میں تے وسنا ہاں تیری جان اندر۔ ذرا دیکھ تے مار دھیان اندر، کہو لا الہ الا اللہ۔ اے رواں جاگ دا میں کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں، تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں۔ کیوں جانا غیراں دے بوئے تے؟ اوتھے بکرے لے کے جائیں گا، چھترے لے کے جائیں گا، چادراں لے کے جائیں گا، چھولے مکھانے لے کے جائیں گا، اوتھے چولاں دیاں دیگاں بھی لے کے جائیں گا، اوے اوتھے سب کچھ لے کے جائیں گا، اوتھوں کچھ نہیں لے کے آئیں گا۔ آ وہابیاں دے دادا کولا ایتھے کچھ نہیں لے کے آئیں گا، سب کچھ لے کے جائیں گا۔ سد مارا میں آپ سوالی نو، دیواں دان نہ موڑا کھالی نو، کیوں چھڑیائی میرے در آلی نو، کہو لا الہ، اوچی پڑھ لو لا الہ
اوے خالی ہاتھ آویں جولی بھر دیواں تینوں صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ اللہ اکبر کبیرہ جگاں دے پیر دعا کردے نے دعا کر کے اپنے خیمے چوں نکلدے نے بدر دے میدان چ جاندے نے آقا فرماندے نے میرے صحابیو ایتھے ابو جہل مرے گا ایتھے عتبہ مرے گا ایتھے شیبہ مرے گا ایتھے فلاں کافر مرے گا ایتھے فلانا مرے گا صحابہ آندے نے جتھے جتھے نبی نے دسیا اسی جگہ تے کافراں دے سرگنے مردے نے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اللہ نے میں 1000 فرشتہ بھیجیا ہے وما جعلہ اللہ الا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر الا من عند اللہ ان اللہ عزیز حکیم آویخ لے نبی دیاں دعاواں رنگ لے آئیاں نے اللہ نے میں 1000 فرشتہ کیوں بھیجیا ہے تاکہ میرے مومن جڑے نے انہاں نوں تسلی ہو جائے اور وہ راضی ہو جائے اللہ نے وَمَن نَّصْرُ إِلَّا من عند اللہ انہاں نوں مدد پہنچی ہے تے اللہ دی طرفوں تے دوسری گل ہے نبی والا پاسا جیڑا سی ریت والا سی تے ریت تے پیر جم دے بولو کافراں دا پاسا مٹی والا پکا سی تے رب نے رات نو کی کیتا ہے فرمایا اذ یغشیکم النعاس امانتا منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم به ویذہب عنکم رجس الشیطان ولیربط علی قلوبکم ویثبت به الاقدام اور لکھا من سونا ہوئے قرآن دا مقام لے کے لے جا حق ادا نہیں ہوندا اللہ انہاں تے شاید تک رم بھی مٹھا نہیں جنہ تیرا قرآن مٹھا ہے اللہ دے نے پہلی تے مدد دے وے کہ اسی صحابہ تے اونگ تاری کر دی نبی دے صحابہ میدان جنگ نہیں سوندے تے کافراں نوں بھاجر پئی او ساری رات مر گئے ٹر گئے بارش پا دیتی جدو بارش پئی تے ریت جڑی ہے او مٹی بن گئی قدم جم گئے ادھروں قدم اکھڑ گئے پیر تلکن لگ پے ساری رات انتظام کرتے رہے کی بنے گا ادھر تے ریت تے انہاں دے قدم مسلماناں تے جم جان گے تے لیکن ابو جہل نو سراقہ دی شکل دے اندر شیطان ملدا ہے آندا ہوئے ابو جہل جانا نہیں ہن تیرے ٹھائے محمد دے ساتھی چڑھے نے یہ بچ کے نہ جان لیکن انہوں کی پتا سی جدے نال رب ہوئے او دا جگ بھی کچھ نہیں بگاڑ سکدا او آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی نہیں ڈوب دے جدا ہاتھ خدا نے پھڑیا ہووے خنجر پاویں 10 لگن پاویں لکھ لگن مردا نہیں جے ربو نہ مریا ہووے ویکھ لے میرے لاہوریو گل سنن والی ہے ادھر اونگ آؤندی ہے بارش پہ جاندی ہے زمین ادھر پکی ہو جاندی ہے ریت جم جاندی ہے کہ اللہ فرماندے نے بارش کیوں پائی پانی دی قلت دور ہو گئی تاکہ صحابہ وضو بھی کر لین صحابہ اپنے چہرے بھی دھو لین صحابہ پانی پی بھی لین فرمایا ما لیطہرکم ویذہب عنکم رجس الشیطان اسی شیطان دی پلیتی نو بارش پا کے دھو دیتا ہے تے نبی دے یارا چو دشمناں دا خوف کٹ دیتا ہے اونا دے دلاں چ نبی دے یاراں دا خوف پا دیتا ہے ادھر رات نیندراں نہیں آئیاں ادھر سکون نہ ستے تے آقا علیہ السلام دعا کر میدان سجدہ بدر دا
اللہ اللہ ادھر 1000 دا لشکر ادھر 313 ہتھاں چ سوٹیاں پھڑیاں نے کسے کو تلوار تے ڈھال کوئی نہیں بچن واسطے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اس طرح ہوندے نے میدان بدر دا کافراں دے 3 کمانڈر ہوندے نے سامنے ہوندے نے اللہ اکبر کبیرہ ایک قطب ہے ایک ربیع ہے ایک شیب ہے یہ 3 کافراں دے سردار ہوندے نے سامنے ہوندے نے انہاں دے مقابلے چ حضرت عوف نکلدے نے معوذ نکلدے نے عبداللہ بن رواحہ نکلدے نے یہ 3 صحابی انصاری نے آندے نے نہیں اے تے مدینے دے انصاری نے اسی محمد انہاں نال نہیں لڑنا اسی تے تیرے قریشیاں نال لڑنا چاہنے ہاں جڑے مکے دے مہاجر نے ساڈے مقابلے چوں لے کے آ اسی انہاں نال لڑنا اپنی توہین سمجھنے ہاں جگاں دے پیر فرماندے نے این علی میرا علی کتے وے میرا چاچا امیر حمزہ کتے وے میرا عبید اللہ بن حارث کتے وے تین ہی میرے پیغمبر دے شیر نکلتے نے ادھروں 3 کافراں دے سرگنے نے میرے حمزہ نے بھی اپنے مد مقابل جڑا آیا انہوں جہنم واصل کر دیتا ہے علی نے تلوار ماری ہے سر قلم کر کے رکھ دیتا ہے عبید اللہ حارث نے اپنے مقابلے دے اندر جڑا کافراں دا کمانڈر تے آوندا ہے وہ کافراں دا چودھری آوندا ہے وہ بھی جہنم پہنچا دیتا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابہ بدر دے میدان چ نعرہ تکبیر بلند کرتے ہیں حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میں کھڑا ہاں تے میرے سجے کھبے ایک دی عمر 7 سال ہے تے ایک دی عمر 9 سال ہے ننیاں تلواراں کھڑیاں نے آندے نے میں کہنا ہوئے عبد الرحمن تیرے سجے کھبے نکے نکے بچے نے کوئی جوان ہوندے تے انہاں دے کندھے نہ کندھا ملا کے تو لڑدا تے اینی دیر سوچنا پیا تے مینوں بازو تو پھڑ کے آندا معاذ چاچا مینوں دس دے صحیح ابو جہل کیڑا ہی معاذ آندا چاچا ابو جہل دس کیڑا ہی پترو تساں ابو جہل نوں کی کہنا ہے او تے کافراں دا سردار ہے میرے آقا فرماندے سن ایک موسیٰ دا فرعون سی میری امت دا فرعون ابو جہل تے پتہ کی آندے نے مر جائیں گے یا ماریں گے اس ناری کو سنا ہے وہ گالیاں دیتا ہے محبوب باری کو حضرت عبد الرحمن بن عوف آندے نے میں نے کیا او جڑا سامنے پتر زبان سیدھا کردا نہ پیا یہ ابو جہل ہی ہے حضرت عبد الرحمن بن عوف کہندے نے میری اجے ہاتھ واپس نہیں آیا دوویں بچے ابو جہل تے وے لپکے جویں شکار باز اپنے شکار تے لپکدا ایک نے جا کے ماری تلوار ابو جہل دی لت کٹ دتی دوجے نے ماری ایتھے دھون وڈ دتی اڑی رہی تھوڑی جی دیکھ پیا جدوں لت کٹی گئی ابو جہل چلی گیا ابو جہل دا بیٹا اکرمہ ویندا پیا اے پیچھے نسدا معاذ نوں آن کے تلوار ماردا ایتھے کندھے تے معاذ لٹک جاندا ہے بازو لٹ گیا لٹ کے بازو نہ معاذ جڑا ہے کلے ہاتھ نہ لڑدا رہیا تے دیکھیا اے بازو رکاوٹ دیندا ہے نبی دا اے ننھا جہا صحابی اپنے ہاتھ نوں اپنے پیر تھلے رکھدا ہے بازو لا کے پراں سٹ دیندا ہے ا ویکھدا میدان بدلدا حضرت عبیدہ ابن جراح نے اپنے سکے بال کی گردن لا کے نبی نے قدمہ چ رکھ دیتی ہے حضرت عمر نے سکے مامے دا سر اتار کے نبی دے قدمہ چ لاندا حارث نے اپنے بیٹے اپنے ابو دا سر کٹ کے نبی دے قدمہ چ لاندا تے عبد الرحمن بن نبی بکر آندے نے ابا جی میدان بدر دا سی تسی بار بار میری تلوار تھلے اوندے سو میں تھانوں باپ سمجھ کے معاف کر دینا سا فرمایا پترا ہن تے ویلے ہی ننگے نے اگر کدی بچا پی گیا اگر تو میری تلوار تھلے بدر دے میدان چا جاندا میں تینوں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا نبی دا دشمن سمجھ کے تیری گردن نالوں جدا کر دینی سی اے نبی دے صحابہ نے 70 کافر مارے گئے نے
گمسان کی جنگ شروع ہو جاتی ہے تے نبی دے صحابہ آتے نے آقا فرماتے نے صحابیوں تیز ہو جاؤ صحابیوں تیز ہو جاؤ نبی دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہ جگہ دے پیر فرماتے نے وہ صحابیوں جلدی کر لو وسارعوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین وہ میرے صحابیوں جلدی کرو لڑو اللہ تھانو جنت دے گا جڑی زمین تے آسمان جتنی چوڑی ہے نبی تک صحابی ہے ادا نا حضرت عمیر بن حمام ہے آندا واہ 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 آقا فرماتے نے عمیر کی ہوئی واہ واہ کری جا سونیا وہ جنت ایڈی چوڑی ہے جدا زمین تے آسمان چوڑا ہے وہ سانو ملنی فرمایا ہاں جنت کی گارنٹی محمد دے رہا ہے حضرت عمیر کہندے نے میرے کو کھجوراں سن تے میں کھجوراں دی گٹکی کھول لگنا بھی میں کھا لواں تھوڑیاں جیاں تے میں کہنا محبوب جی جنت دے اندر کھجوراں بھی مل گیاں فرمایا ہاں مل گیاں حضرت عمر نے میں گٹھلی پوا کے پرا ماری میں جلدی جلدی جانا کافراں دی صفاں نو بچھاڑتا جاندا ہے خود بھی شہید ہو جاندا ہے عمر بن حمام رضی اللہ تعالی عنہ نبی دے صحابہ 14 صحابی شہید ہوئے نے ادھر کافراں دے 70 مارے گئے نے میرے پیغمبر فرماندے نے اے جڑا بدر دا کنواں ہے انہاں سارے چودھریاں دی لاشاں دے وچ سٹ دیو 70 قیدی بنا لے نے 70 مارے گئے نے تے نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا علیہ السلام اپنے صحابہ نے تسلی دے رہے نے تسلی کی ہے ادھروں نبی دے صحابہ لڑدے نے پے پہلو 1000 لشکر آیا فرشتے آندا سونے اگر تھوڑے نے تے پھر سن لو فرمایا اذ تقول للمؤمنین اللہ یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین بلا ان تصبروا وتتقوا ویاتوکم من فورکم ھذا یمددکم ربکم اللہ فرماتے ہیں بخمسۃ آلاف من الملائکۃ مسومین سونیا 1000 تھوڑا 3000 اور آ گیا اگر 3000 تھوڑا تے 5000 اور آ گیا عبداللہ بن عباس فرماندے نے آقا فرماندے نے میرے صحابیو ھذا جبریل آخذ براس فرسہ علیہ ادات الحرب اے سامنے جبریل کھڑا ہے اپنے کوڑے دا سر پھڑ کے تے جبریل نے ادات حرب اپنے جسم تے مسلح کیتے نے اج جبریل سامنے کھڑا تے تہاڈی مدد واسطے آیا میں قربان جاواں 8000 فرشتہ 9000 آیا 9000 فرشتہ بھیجن تو بعد آواز ہوتی ہے محبوبہ پریشان نہ ہوئی انی معکم میں رب بھی تھوڑے نال میں قربان جاواں نبی دے صحابہ تو یہ 70000 قیدی بنا لے 3 دن آقا بدر دے اندر رہے نے تو آخیا سی کہ اسلام قبول کر لو تو آخیا سی لات منات تے عزا دی عبادت اس حدیث ہے سنے سن رہے میں فرمایا اس وقت اللہ انہاں کو سنا ہے سبحان اللہ تے بدریاں نے پھر رب نو پیار کنا ہے اللہ آسمان نے دنیا تے تھلے آ گیا فرمایا بدریاں اعملوا بما شئتم قد غفرت لكم اج تو بعد تسی عمل جویں دے نہیں کرو گے میں تھوڑے نال پکی جنت الاٹ کر دی تھی ہے سبحان 3 دن میرے آقا رہندے نے میرے پیغمبر نے قیدی بنا لے 3 دنوں تو بعد نبی دے صحابہ تے آقا علیہ السلام لے کے چل دے نے اے بدر چوں نکلے نے مدینے دی طرف رستے دے اندر جا کے جگہ تے پڑاؤ ڈالے ہے تے نظر بن حارث ہے جدے کول کافراں دا جھنڈا سی بدر دے میدان وچ ادھر جھنڈا کیدا ہے او لاہور جو سن لو ادھر جڑا جھنڈا مسلماناں دے کول ہے امی عائشہ تے صدیقہ دے دوپٹے دا جھنڈا ہے امی عائشہ دے دوپٹے دا جھنڈا صحابہ نے بنایا
اما تینوں میں کیڑی کیڑی عظمت نو سلام پیش کراں. آقا فرماندے نے نظر بن حارث دا سر قلم کر دیو. ایڈا سر قلم کر دیتا جاتا ہے. تھوڑے جی آقا اگے جاندے نے تے فرمایا عقبہ بن ابی معیط انہاں قیدیاں دے اندر فرمایا دا بھی سر لا دیو. جدوں میں سجدے تے پینا سا تے مکے دے وچوں اٹھانیاں گندیاں اوجریاں میری کمر تے لیا کے رکھدا سی. اے تے پلید قدم مدینے چ نہیں لگنے چاہیے. اینو حضرت علی نے تلوار ماری ہے سر قلم کر دیتا. مدینے چ پہنچتے ہیں اگوں لوگ استقبال کرنے واسطے نکلتے ہیں تو نبی دی بیٹی اللہ اکبر رقیہ عثمان دی بیوی ہے. میرے نبی دے جان تو بعد فوت ہو جاتی ہے. آقا عثمان نو مدینے چ چھڈ کے آئے اپنی بیوی تے میری بیٹی دیاں تیمارداریاں کر. جدوں بدر فتح ہوئے گا مالک غنیمت چ عثمان تینوں برابر دا حصہ مل جائے گا. اے بیٹی رات تک دی بات کا اللہ کو چلی گئی ہے تے کو لوگ استقبال کرنے واسطے نکلتے ہیں تو میرے نبی سجے ویندے نے کدی کھبے ویندے نے کدی سامنے ویندے نے. اپنی بیٹی رقیہ نظر نہیں آ رہی تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال ایک صحابی کھڑا ہے. محبوب جی جنوں تسی ویکھ رہے ہو تہاڈی بیٹی تے تہاڈا رات تک دی رب نو لبیک کہہ چکی ہے. آقا قبرستان چ جاندے نے حضرت عثمان بھی جاندے نے. میرا عثمان چیخاں مار مار کے روندا ہے اللہ میں اپنی رقیہ تے راضی ہاں تو بھی میری رقیہ تے راضی ہو جا. حضرت عثمان روندے نے. نبی نے پھڑ کے سینے نہ لایا اوے عثمان کیوں رونا ہے سونیا جدا رشتہ تے ناتا محمد دی ذات نالوں کٹ جائے او دا باقی دنیا تے کی رہندا ہے. تے ادھر میرے پیغمبر نے عثمان نو جدا نہیں کیتا. جبریل پھر آ گئے محبوبہ عثمان نو خوشخبری دے گئے اسی ام کلثوم دا نکاح بھی عثمان نہ کر دیتا ہے. اینا قیدیاں چ نبی دا چچا سکا عباس بھی ہے. اینا قیدیاں دے اندر ابو العاص نبی دا دماد بھی ہے. اینا قیدیاں چ میرے نبی دا پتریڑ بھی ہے عباس دا بھتیجا بھی ہے. بیڑیاں مشکاں بنیاں نے تے رات دا ٹائم ہے تے میرے نبی علیہ السلام پاسے مارتے ہیں. ایک صحابی آندا ہے محبوب جی سوندے نہیں. فرمایا انہاں قیدیاں دیاں مشکاں ٹلیاں کر دے ہو مینوں انہاں دیاں چیخاں نہیں سون دیندیاں. آقا فرماندے نے انہاں نو کی کرنا چاہیے. ابو بکر آندے نے سونیا انہاں کو تسی فدیہ لے لو تے انہاں نو چھڈ دیو. صحابہ نو پوچھیا حضرت عمر آندے نے محبوب جی نہیں میرے رشتہ دار مینوں دے دیو. ابو بکر دے ابو بکر نو دے دیو. عثمان دے عثمان نو دے دیو. سر انہاں دے ہون گے تلواراں ساڈیاں ہون گیاں. میں قربان جاواں. آقا فرماندے نے چاچا عباس 18,000 درہم اپنا دے تے 12,000 اپنے بھتیجے دا دے لیا 30,000 درہم پھر چھڈاں تینوں 1 روپیہ بھی معاف دیتا. تے چچا عباس آندا محمد تینوں پتہ ہے میرے کو 30,000 ہوئے تو اور کی چاہیے میرے کو تے 30,000 ہے ہی کوئی نہیں. تے آقا فرماندے نے چاچا وہ میری چاچی ام فضل نو کہا گیا ہے پوڑیاں دے تھلے میں مٹکا نپیا ہی تے اودے تے پیسے نے تے میں بدل چ چلا ضرورت پے اودے چوں کڈ لئی. چاچا پریشان ہو گیا. چاچا عباس آندا محمد اج مینوں پتہ لگا تیری سچائی چ کوئی شک نہیں. چاچا عباس جماعت ابو العاص زینب نو مکے چ پتہ چلتا کہ میرا سر دا سائیں میرا سرتاج ابو العاص نبی نے میرے ابو نے گرفتار کر لیا ہے میرے پیغمبر دی قید دے اندر ہے. تے حضرت زینب اپنا ہار دے کے ایک بندے نو بھیج دیاں نے جا مدینے دے اندر ہار لے جا میرے ابو نو کہیں ہار رکھ لو تے ابو العاص نو چھڑ دیو. اے ہار لے کے مسجد نبوی چاہندا ہے تے میرے نبی نے اس طرح کر کے ہار ویکھیا تے نبی دیاں چیخاں نکل گئیاں نے. او ہار اما ختیجۃ الکبریٰ دا سی اونے زینب نو دتا سی. اج ختیجہ یاد آ گئی نبی دیاں ہچکیاں بج رہیاں. آقا فرماندے نے او میرے صحابیو مینوں دسو تے صحیح نا میں زینب دا ہار رکھ لاں کہ ابو العاص نو چھڑ دیاں. تے محبوب جی بیٹی تھوڑی ہے بہن ساڈی ہے بہنا کو لئی دا نہیں بہنا نو دئی دے. تو بیٹیاں دے حق مارنا بیٹیاں دی پراپرٹیاں دے قبضے کرنا ساری جائیداد پتراں نو دینا
نمازاں بھی پڑھنا، حج بھی کرنا، زکاتاں بھی دینا، روزے بھی رکھنا، تے جائیداد تقسیم کرن دی باری آندی ہے ظالما، ساری بچیاں نوں چک کے دے دینا۔ یاد رکھ قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، تیری بیٹی دا ہاتھ ہوئے گا۔ میرے بھائی، جدا حصہ اللہ مقرر کرے کو مار سکتا؟ آقا فرماتے ہیں میرے بیٹے زید ابو لاش دے نال چلا جا کہ میری بیٹی زینب نو مکے چلا کے مدینے چاہ، ابو لاش میں تینوں چھڑ دینا، ہار بھی لا جا کہ میری بیٹی نو زینب نو مکے و مدینے بھیج دوی۔ ابو لاش جاندا ہے، نبی دے دو صحابی جاندے نے، مکے تو باہر ہی رہندے نے، تے بی بی زینب نو تیار کردا ہے، اونٹنی تے بٹھاندا ہے، مکے تو باہر چھڈ آوندا ہے۔ نبی دے دوویں صحابی اگے اگے نے، زینب دی سواری پیچھے وے، اگے تھوڑا جہا جاندیاں نے، ایک مکے دا کافر ہے، حمار بن اسود دا نام ہے، انہیں ویکھیا محمد دی بیٹی جا رہی ہے، اے دے ابے نے ساڈے بڑے بڑے سردار بدر دے میدان چ مارے نے، اج ہو سکے میرے کو بچ کے نہ جائے۔ اے ہوندا ہے تے بی بی زینب دے پیٹ دے اندر نیزا ماردا ہے، بی بی زینب رضی اللہ تعالی عنہا حمل ساقط ہو جاندا ہے تے اپنے کپڑے دے نال اپنے پیٹ نو بن لیندیاں نے، نبی دے صحابہ نو مدینے وچ پہنچاندے نے، حجرہ عائشہ وچ لٹایا جاندا ہے، اپنی بیٹی نو میرے نبی نے خون چ لت پت ویکھیا تے میرے نبی دیاں ڈیکاں نکل جاندیاں نے۔ او لوگوں تیاں دے صدمے ماپیاں کو برداشت نہیں ہوندے، بیٹیاں دے صدمے ماپیاں دے کولوں برداشت میں تے کئی نہ ہونا، جدی تی دکھی او دا جیوندا ہی ماں باپ مر جاندا ہے۔ میرے نبی دی رو رو کے داڑھی تر ہو جاندی ہے، آندے نا مکے والیو میں تھانوں دکھ تے کوئی نہیں دتا، مکے والیو میں تھوڑے حق تے ڈاکا تے نہیں ماریا، مکے والیو میں تھانوں تکلیفاں تے نہیں دتیاں، جنہیں دکھ تساں دتے نے انہاں دا شمار کوئی نہیں، لیکن اے تساں میری بیٹی تے ظلم کیسا کیتا ہے؟ آقا فرماندے نے میرے صحابیو اے باہر بیت اللہ دی دیوار نہ وی چمڑیا نظر آ جائے تسی اونوں معاف نہیں کرنا۔ ہبار نو پتہ لگدا ہے میرے قتل دے اعلان ہو گئے نے، چھپدا چھپاندا مدینے آ جاندا ہے، مدینے پہنچدا ہے تے نبی علیہ السلام کو ڈائریکٹ کیا۔ آقا فرماتے نے کون ہے، کتھوں آیا بھائی؟ اے جی میں ہی ہبار، عمر نے تلوار میں آ کے پڑھی، سونیا تسی میرے قتل دے اعلان کیتے نے، دل کر دئی معاف کر دے، دل کر دئی قتل کر دے۔ تے آقا فرماندے نے اوے ہبار جا چلا جا، تینوں میں اپنی بیٹی دا قتل معاف کر چھڈیا۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ آئیے ذرا غور کیجئے، ایک نبی دا صحابی ہے، اے بھی قید ہے مکے دا، عمیر بن وہب اے دا بیٹا بھی قید ہے۔ عمیر بن وہب جیڑا ہے ایک کافران دا بہت بڑا چودھری ہے، عمیر بن وہب دا بیٹا مدینے چ قید ہے تے اے دا ایک بیلی ہے، کافران دا بہت بڑا رئیس صفوان۔ تے مکے تو باہر نا پہاڑاں دے وچ بیٹھ کے نا آپ جو مشورہ کر لیندے نے، صفوان عمیر آندا ہے اگر میں میرا قربہ قبیلہ نہ ہوتا جنہ کو محمد نے سانو تنگ کر چھڑیا میں چھڑنا نہیں سکتا، میں کہنا اگر میں جا کے ماریا جی میں مر گیا تو میرے قبیلے کا کی بنے گا؟ صفوان آندا ہے تو محمد نو قتل کر، تیرا قرضہ بھی لا دیا گا تے ساری زندگی تیرے بچیاں نو خرچہ بھی دیا گا۔ انہیں جدو انی گل سنی کہندا ٹھیک ہے، کہندا عمر ایتھے قسماں اٹھاویے، دوجے دی گل تیجے تائی نہ سناویے، لے لئیے بدلہ محمد لے لئیے بدلہ عمر، خوشی تی ہٹاویے، مکے دی پبلک ویکھی خوشیاں مناو دی، جو کہ مدینے والے احمد سلطان دی۔ تے کہندا کیے راتی او تیز کردا
اپنی تلوار نو زہر دی پان دیوے خونی ہتھیار نو مارن اے چلیا سونے نبی سردار نو رب تے ذمہ راکھی جس دی جان دی جو کہ مدینے والے احمد سلطان دی یہ چلیا یہ جا کے نا بسے نبی کے باہر اونٹ بنے جب انہیں اونٹ نہیں بنیا نا اونٹ نو تو وہ بڑبڑایا صحابہ اندر آندے نے سونے وہ مہر آ گیا جی حضرت عمر جلدی نہ باہر نکلے جا کے نا بیجی تو پھڑ لیا تیری تلوار کھولے تلوار کھول کے تیری تو پیچھوں پڑ کے نا تیرے آگے نبی اسلام کی کول بات آقا فرماندے نے عمر کیویں ہے سونے میں بھی لینا ہونا سی میں اپنے بیٹے نو ملنا ہے پھر فرمایا تلوار کیوں پھڑی ہے آندا محبوب جی اگے تھوڑیاں تلواراں کی گزار سکتے ہائے ساڈیاں تلواراں اگے کی کر سکتے فرمایا عمر پہاڑاں چ بیٹھ کے رات کے ٹائم تو تے صفوان نے میرے قتل کے منصوبے بنائے نے تے ایتھے آ گیا نا میں بیٹے نو ملنا ہے عمر کہندا محبوب اس گل کا مینوں پتہ ہی ہے صفوان نوں پتہ تھانوں کیویں پتہ لگ گیا فرمایا تسی میٹنگ پہ کرتے ہو جبریل نے مینوں اسی وقت ہی دس چھڑیا اللہ اللہ انہاں بے ایماناں جڑے کافر نے نا انہاں دی عقل نہیں جاتی جی ابو جہل سی نا کہ بدر کے میدان چ پیا کٹیا پھٹیا تے حضرت عبداللہ بن مسعود گئے تے جا کے نا اودی چھاتی تے چڑھ گئے آندا عبداللہ بن مسعود ابو جہل دیاں بکریاں چارتے قد چھوٹا جا نکیاں نکیاں بنڑیاں تے ابو جہل آندا ہے اوے عبداللہ سنا کی بنیا ہی فرمایا تیرے 70 کافر مارے گئے باقی کئی دی ہو اگلی گل کرو تے حضرت عبداللہ بن مسعود چھاتی تے بیٹھ کے نا تیری دھون لگے لان آندا کی لگا کر اے تیری دھون لگا لان آندا پھر گل سن لے ذرا رگڑ کے لائی جدو دھون پئی ہوئے گی نا پتہ لگے گا کہ چودھری دی دھون پئی مار گیا آقا فرماندے نے موسیٰ دا فرعون جڑا سی مرن لگے اودی عقل ٹوٹ گئی لیکن جڑا میرا فرعون ہے نا میری امت دا وہ مرن لگے اودی عقل نہیں ٹوٹی عقل نہیں جاندی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نے امیہ نو گرفتار کر لیا حضرت عبد الرحمن بن عوف دے کول کچھ لویا لوہے دیاں سراں نے تے امیہ آندا ہے اوے عبد الرحمن سٹ دے لویا کی کر رہے منوں تے میرے بیٹے نو گرفتار کر منوں امان دے میں تینوں سرخ رنگ دیاں اونٹھلیاں دیاں گا امیہ نو گرفتار کر لیا عبد الرحمن بن عوف نظر پہ گئی بلال دی جب بلال دی نظر پائی بلال دوڑے فرمایا عبد الرحمن اینو پڑا ہٹ جائے اینو چھڑ دے امیہ اینو گاج نہیں چھڑ کہنے کہ نانا بلال میں نو امان دیتی ہے میں نو گرفتار کیتا ہے تے بلال کی آندے نے ویکھ بلال دوروں پیا للکار دا اج آ گیا دشمن قابو نبی سردار دا نالے دشمن وڈائے رب جبار دا میں دوزخ پہنچاواں اے دے تائیں کہندا بلال اینو میں نہیں چھڈدا تینو اے مال دا لالچ تا دشمن ہے رب دا جے ہندوں غلام پھر پتا تینو لگدا اللہ اکبر کبیرہ تے آندے کی نے بلال آندے نے عبد الرحمن بن عوف نو عبد الرحمن تینو پتا نہیں اس بدکار دا میں پڑھدا سی کلمہ مینوں چابک سی ماردا تتیاں ریتاں اُتے نالے لتاڑ دا کہندا بتاں پوج نہیں تے چھٹو نائی بلال نے نا اگے ہوئے کہ حضرت عبد الرحمن بن عوف امیہ دے کتے کہندے حضرت بلال یا تیری مہربانی ہے منو لال اٹھیاں نے تے تو رہ دے بلال نے نا تھلے دی ماری سیدھی تلوار امیہ وکھی حضرت عبد الرحمن چڑھ کے پیچھے ہو
بہرحال میرے بھائیو یہ ہے میدان بدر جدا میں واقعہ اس احباب کے سامنے بیان کیتا ہے. اللہ نبی تے نبی دے ساتھیاں دیاں قبراں نو اللہ اپنے نور نال منور فرمائے. واخر دعوانا ان